پھر اونا دی طرح اونا دیاں اولاداں ایمان لے کے آئیاں الحقنا بہم ان قریب اونا نو ذریتہم وما علتناہم من عمل من شیء اونا نو اور اونا دیاں اولاداں نو ملا دیتا جائے گا، یعنی ماپیاں نو اور اولاد نو جنت دی اندر کٹھیاں کر دیتا جائے گا۔ برادران اسلام معزز سامعین حضرات، ماشاءاللہ میرے تو پہلے کافی جاندار شاندار خطاب سماعت فرما چکے، اور میرے تو بعد میری مراد محقق عالم دین استاد محترم حضرت مولانا محمد نواز چیمہ صاحب دا خصوصی خطاب ہوئے گا۔ میں کوئی لمبی چوڑی گفتگو نہیں کرنی، انہاں دی آمد تک ایک دو پیغام دینا ہے، کیونکہ جس وقت اللہ نے اپنی رحمت فرمائی اس مسجد نو بنایا گیا، تعمیر ہوئی اور افتتاح دا جمعہ پڑھایا، ساڈے بڑے ہی مخلص بھائی مسعود احمد بھٹی صاحب اس وقت ادو الحمدللہ ساڈے اندر موجود سن۔ اللہ دی کرنی زندگی نے وفا نہ کیتی، اس دنیا نو چھوڑ کے آخرت والی زندگی اندر جا چکے نے۔ اللہ تو دعا کرو اللہ انہاں دی آخرت نو بہتر فرمائے۔ اگر کسی ساتھی نے اٹھنا نہ تے ہونی اٹھ پوے تے دوران گفتگو نہ اٹھیا جے، بندہ اچھا نہیں لگتا، مجلس دے آداب دے خلاف ہے۔ پنڈ دے ذمہ دار ساتھی چاہیے تے ایسی کہ اندر بیٹھ دے باہر جا کے اپنے جلسے شروع کیتے نے، درخواست یا باہر مسجد تو چلے جان یا اندر آ جان، کیونکہ میں ایسا پیغام دینا چاہنا کہ جڑا اج تیرے میرے واسطے ضروری ہے۔ تو ذرا ساتھی ادھر اللہ تانوں توفیق دے، ذرا قریب آ جاؤ۔ جی ٹر گئے نے نا، ویسے حدیث بھی آقا دی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا صحیح البخاری دی حدیث تے غور کریا جے، تین بندے آئے، ایک آقا دے قریب آ کے بہ گیا، ایک ذرا باہر جس طرح نہیں جا کے بیٹھے ساتھی، باہر جا کے دور بہ گیا، ایک ویسے ہی چلا گیا۔ تے آقا فرماندے نے جیڑا میرے قریب آ کے بیٹھا نا اللہ دی رحمت دے قریب ہو گیا، تے جیڑا دور جا کے بیٹھا رب دی رحمت تو دور، جیڑا ویسے ہی ٹر گیا اللہ دی رحمت تو محروم ہو گیا۔ اس واسطے اللہ دی رحمت دے قریب ہونے واسطے قریب ہو کے بیٹھو، تاکہ جیڑا مقصد پروگرام دا ہوندا اس مقصد تو کچھ نہ کچھ فائدہ ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی شان مقام فضیلت بڑی اعلی ہے، کوئی شک اور شبہ نہیں، لیکن آقا دی تعلیم تے بھی غور کریے کی اساں تے صرف گفتگو سننا ایک اپنا ذہن بنا لیا، کنا دے چسکے تائیں شعر سنیے یا اور کوئی ایسیاں باتاں للکارا چار ہون، وقتی طور تے بلے بلے تے واہ واہ، صبح دن چڑھے تے پتہ ہی نہیں کہ کی حضرت صاحب نے بیان کیتا ہے۔ ذرا توجہ کرے آجے، ذہن میرا اور سی، لیکن ہاڈے بڑے اچھے ساتھی بھائی مسعود احمد بھٹی صاحب جو کہ دنیا تو جا چکے نے، اسی حوالے دے نال میں دو چار باتاں دسنیاں چاہنا۔ اگر انہاں دے کوئی عزیز، انہاں دا کوئی ساتھی، انہاں دی آل اولاد چوں یا انہاں دے گھرانے دے وچوں یا میری ماں بہن میری بات سن رہے نے، ذرا میری بات نو توجہ دے نال سننا، اور جیڑیاں دو چار باتاں تساں احباب دے سامنے عرض کراں انہاں نو پلے بن کے او دے تے عمل کری، تاکہ وہ دنیا تو ٹرتے گئے نے، اور دنیا تو چلے بھی گئے نے، لیکن قبر اندر رب دی انہاں تے رحمت ہوئے، آخرت والی زندگی انہاں واسطے آسان ہو جائے۔ اور دوستو تے عزیز ساتھیوں، کسے دی ماں دنیا تو چلی گئی، کسے دا باپ دنیا تو چلا گیا، کسے دا بھائی دنیا تو چلا گیا، کسے دا بیٹا دنیا تو چلا گیا، کسے دی بیٹی دنیا تو چلی گئی، اور ہاڈا طریقہ کار کی ہویا،
اور جدو دنیا تو ٹر گیا اساں اس دا جنازہ پڑھیا دفنا دیتا بعد دی اندر انہوں بھول گئے او دا ذہن اندر خیال نہ رہا ذہن اندر کوئی تصور نہ آیا کہ ساڈا فلانا ہوندا سی ساڈا باپ سی جن نے سانو پالیا ساڈا ایک باپ سی جن نے ساڈے تے بڑیاں شفقتاں کیتیاں ماں ساڈے نال بڑا پیار کیتا سی بھائی ایک ساڈا ہوندا سی بڑیاں محبتاں کردا سی ساڈیاں بہناں بڑا پیار کردیاں سن میرے چاچے تائے بڑیاں محبتاں کردے سن لیکن آج اس کائنات اندر زندہ نہیں اس کائنات اندر نظر نہیں آ رہے دنیا تو جا چکے نے میرے ویرو بھول گئے انہاں نو یاد کرنا سا چھڑ دیتا انہاں دے چند حقوق پھر کئی ساتھیاں نے سانو آکھیا نا کہ ویکھو بھابیاں دا مر جاندا ہے بھول جاندے نے اسی انہاں نو یاد کرنے ہاں کتے کلاں دی شکل اندر کتے ستمے دی شکل اندر کتے دسمے دی شکل اندر اللہ دی قسم دل دکھان واسطے نہیں بات سمجھان واسطے کر رہے ہاں کتے 40ویں دی شکل اندر کتے سال بعد ختم دی شکل اندر لیکن وہابیاں دا دنیا تو ٹر گیا ہے انہوں بھول ہی گئے نے کہ بھائی ساڈا کوئی ہوندا سی میرے ویرو جدو ہاڈے پیارے سانو چھڑ کے دنیا تو ٹر جان رب محمد دی قسم اٹھا کے آنا اللہ دی قسم اٹھا کر کے آخنا انہاں دے ساڈے ذمے حقوق نے جڑے اج اسی حقوق ادا نہیں کردے سستی اور لاپرواہیاں کرنے ہاں کدی اساں توجہ نہیں کیتی آئیے غور کیجئے توجہ کرنا میں مختصر جے وقت دے اندر چند دلائل تیرے سامنے سمدادنا پیش کرنا چاہنا کہ ساڈے باپ یا ماما بہنا جس کا بھی کوئی دنیا تو ٹر گیا ہے او دے جڑے ساڈے ذمے حق نے انہاں نو اج ادا کریے اگر ادا نہ کیتے او انسان جہنم دا بالن بن جائے گا اگر ادا نہ کیتے قبر دے عذاب دے اندر مبتلا ہو جائے گا اگر او حق نو ادا نہ کیتا پیغمبر دے حقوں ہو دے کوثر دے پانی تو محروم رہ جائے گا آئیے غور کیجئے قرآن تے غور کرنا اللہ نے قرآن اندر کی فرمایا ہے اللہ فرماندے نے والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عمل من شيء كل امرئ بما كسب رهين سبحان اللہ پاویں مٹھی رہے لیکن گل توجہ نہ سنیا جے میرے ویرو تے دوستو غور کر دے آنا اللہ فرماندے نے کہ جنہ لوکاں نے ایمان لے آندا ہن میرے ویرو ساڈے باپ نے ایمان لے آندا تے اساں لے آندا ماں نے ایمان لے آندا تے اساں لے آندا وڈے بھائی ایمان لے آندا تے اساں لے آندا اللہ فرماندے نے جنہ دے وڈیاں ایمان یعنی ماپیاں نے ایمان لے آندا انہاں نے کمال کیتے تے انہاں دیاں اولاداں انہاں دی طرح نیک عمل کیتے انہاں دے نقشے قدم تے چلے اللہ فرماندے نے الحق نا بہم انہاں نو تے انہاں دیاں اولاداں نو ان قریب میں ملا دیاں گا یعنی جنت دی اندر انہاں دیاں ملاقاتاں کرا دیواں گا ہن میرے ویرو تے دوستو پتہ چلیا کہ جدو بندہ دنیا تو ٹر جاندا ہے او دی اولاد انہاں دی طرح ایمان لے آئے گی پھر اللہ جنت دی اندر کٹھیاں کرے گا ہن میں عرض کیتا کہ ایمان لے آنا کیویں میں ایمان لے کے کس طرح آنا میں ساڈا تے ساڈے تے پہلا حق کیڑا وے جدو دنیا تو کوئی اپنا چلا جاوے آؤ ذرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبانی بلکہ میں پہلے تینوں اللہ دا قرآن سناواں اللہ فرماندے نے ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللہ نے قرآن اندر اعلان فرمایا ہے ہن میرے ویرو تے دوستو کسے دا تعلق اہل الحدیث مسلک دے نال ہے کسے دا تعلق بریلوی شیعہ دیوبند مسلک دے نال ہے لیکن میرے ویرو میرے مزاج
نو تسی سمجھدے ہو میں تے جمعے دی اندر بھی اس بات دا اعلان کیتا سی قرآن دے سامنے اپنے لقب نو حیثیت نہ دیو یعنی اے نہ سوچو بھابی گل کردا تے میں نہ مننا بلکہ اپنا ذہن بناؤ اللہ دا قرآن کہہ رہا ہے میں ایدے تے عمل کرنا ہے ہن اللہ نے پہلا حق کی بیان فرمایا ہے اللہ فرماندے نے جدوں کوئی تواڈے وچوں کوئی دنیا تو چلا جاندا ہے ولا تجعل فی قلوبنا او دے بارے اپنے دل نو غل للذین اللہ فرماندے نے سب تو پہلے نمبر تے جیڑا بندہ دنیا تو چلا جاندا ہے او دے بارے اپنے دل نو صاف کر لینا میں اپنے دل دی اندر او دی بغاوت نہیں رکھنی اپنے دل دی اندر او دا کینہ نہیں رکھنا اپنی زباناں نو صاف تے پاک کر لینا میں ہن ستوں کی دے رہن والے ہو اللہ دے قرآن دی ایت جدوں کوئی بندہ دنیا تو ٹر جائے تے او دے بارے دل نو صاف کر لینا ہے کیونکہ اللہ جاندے نے کہ بندہ بشیت انسانی ناتے دے نال او دے کولوں غلطیاں ہو جاندیاں گناہ ہو جاندے نے لیکن میرے ویرو کیوں میرے اللہ نے فرمایا ہے حدیث جامع ترمذی تے مسلم مشکات دی اندر موجود ہے صحیح مسلم دی اندر بھی آندی ہے میرے پیغمبر ایک جنازے تو فارغ ہوئے نے میرے بزرگوں تے نوجوانوں ذرا توجہ نہ بات سنیا جے اللہ دی قسم نو امید شاید تینوں اس ونڈ نال کسے اے باتاں نہ دسیاں ہون کیونکہ میں دسنا چاہنا میرے نال بڑا پیار کرن والے پائی مسعود ہور بھی رفقا ساتھی احباب اگر انہاں دے حق نو اج ادا نہ کیتا تے کتے جہنم دے بالن نہ بن جائیے ذرا غور کرنا توجہ کرنا میرے پیغمبر ایک جنازے تو فارغ ہوئے نے رستے دی اندر میرے پیغمبر نے ایک بندے نو دیکھیا ہے آکھدا اے بندہ جیڑا دنیا تو گیا ہے بڑا ہی چنگا سی بڑے نیک عمل کرنے والا بڑا اچھا بندہ سی آقا اگے گئے ایک بندے نے اور الفاظ کہہ دیتے میرے پیغمبر اگے جاندے نے اس بندے نے اور ایسے الفاظ نہ یاد کیتا ہے آقا فرماندے نے میرے ساتھیوں میری بات نو سنو ان ستوں کی والیو پیغمبر دی بات نو اپنے دماغ اندر جگہ دیا جے دل اندر بٹھا لیا جے آقا فرماندے نے بندہ انسان سی ہاتھ نال غلطی بھی ہوئی ہوئے گی انسان سی کمیاں کوتاہیاں ہوئیاں ہون گیاں لیکن ایدے بارے تین مومن بندیاں نے اچھیاں لفظاں چ یاد کیتا برائیاں نو اللہ معاف فرما کے جنت دا داخلہ عطا کر دیتا وے رات ویکھو میرے پیغمبر فرماندے نے دل نو صاف کر کے اچھے لفظاں چ یاد کیتا بندہ چنگا ہے ایدے گناہ بھی ایک طرف لے ایدو اچھے لفظاں چ یاد کرنا رب نو اینا پسند آیا ہے اللہ نو اینا پیارا لگا ہے اللہ سب کچھ معاف کر کے تے جنت دا داخلہ عطا کر دیتا وے اسی طرح میرے پیغمبر ایک اور جنازہ دیکھیا ہے او دے بارے ایک بندے نو دیکھیا میرے پیغمبر نے کہہ لگا اے بندہ تے بڑا ہی غلط سی چنگا ہویا وے دنیا تو ٹر گیا وے پھر اگے گئے تے میرے پیغمبر فرماندے نے میں پھر کی دیکھنا وا کہ بندہ ایک ہورے کہندا بڑا برا بندہ سی چنگا ہویا دنیا تو ٹر گیا ہے میرے پیغمبر فرماندے نے اے میرے ساتھیو اے بندے نے نیکیاں بھی کیتیاں ہون گیاں اللہ نو یاد کیتا ہوئے گا رب دیاں عبادتاں بھی کردا ہوئے گا لیکن اس بندے دے بارے تین مومن بندیاں نے بریاں لفظاں دے نال یاد کیتا ہے ایدیاں ساریاں نیکیاں جیڑیاں نے ایک طرف نے لیکن بریاں لفظاں نال یاد کرم دی وجہ تو بندہ جہنم دا بالن بن گیا وے ہن دوستو ذرا غور کرے اج تو تے میں اپنے گریبان اندر جھان کر کے ویکھیے اج باپ دنیا تو جائے باپ دے بارے تیریاں میریاں زباناں تے گلے تے شکوے ماں دنیا تو جائے ماں دے بارے تیرے میرے دل اندر زبان تے گلے تے شکوے بھائی دنیا تو جائے دل اندر نفرت تے زبان تے گلے تے شکوے چاچا دنیا تو جائے دل اندر نفرت تے زبان تے گلے تے شکوے دادا دنیا تو جائے دل اندر گلے تے زبان دل اندر ناراضگی زبان تے گلے تے شکوے اے ہمسایا دنیا تو جائے اپنا دنیا تو جائے بیگانہ دنیا تو جائے سجن بیلی دنیا تو جائے تیرے
میرے دل چ بغاوت ہوندی ہے، زبان تے گلے تے شکوے ہوندے نے، میں تیرے کولوں پوچھنا چاہنا اگر تینوں اچھے لفظاں دے نال تیرا جان والا باپ ہوئے، جان والا محلے دا ساتھی ہوئے، جان والا تیرے پنڈ دا لمبردار ہوئے یا تیرا اپنا ہوئے یا بیگانہ ہوئے، اگر اچھے لفظاں نال یاد کرے، تیرے اچھے لفظاں نال یاد کرن دی وجہ تو رب نو جنت عطا کرے، تیرا نقصان کی ہے؟ پہلے عرض کیتا ہے سبحان اللہ تے ہاتھ ہولا رکھ کے ذرا گل تے غور کرو. اگر میں تے تو کسے نو اچھے لفظاں چ یاد کریے، اللہ دے تے رحمت فرمائے تیرا میرا نقصان کی ہے؟ اج اگر تیرے میرے دل چ گلے شکوے زباناں تے برے لفظاں دے نال اگر یاد کرنے آ تے پھر دوستا یاد کر لے کل اساں وی مرنا ہے، سانوں بھی انج یاد کیتا جائے گا، جیسی کرنی ویسی برنی، نہ مانے تو کر کے دیکھ، دوزخ بھی ہے جنت بھی ہے، نہ مانے تو مر کے دیکھ. حضرات تم پہلا حق کیا ہن اپنے دلوں نو صاف کرو گے نا؟ سارے کرو گے نا؟ اللہ دی قسم اگر اج تو تیری میری زبان تے کسے دے بارے بھی برائی بھی انہوں چھپا دیو، اپنے دل نو صاف کر لیا، ساڈے اج دے پروگرام دا مقصد حل ہو جائے گا. اصلاح واسطے پروگرام ہوندے نے نا، اپنی اصلاح کیتی جائے. حضرات ہن میں پہلا حق عرض کیتا ہے کہ اپنے دلاں نو صاف کرنا تے زبان تو اچھے لفظاں دے نال یاد کرنا ہے، پہلا حق ہے وے. ہن دوسرا حق کیڑا وے ذرا غور کردے آیا جے میرے ویرو تے دوستو. دوسرا حق کیڑا وے؟ میرے پیغمبر فرماندے نے، آقا فرماندے نے مسلمان تے 6 حق نے. ہن حقاں دے وچوں ایک حق جو میرے پیغمبر بیان کردے نے، آقا فرماندے نے مومن جدو دنیا تو چلا جاندا ہے، مسلمان جدو دنیا تو چلا جاندا ہے. ہن مسلمان دا مسلمان تے حق کی ہے، مومن دا مومن تے حق کی ہے. جدو دنیا تو ٹر گیا مومن نو چاہیدا اپنے مومن بھائی دا جنازہ پڑھے، اپنے مومن بھائی دے جنازے اندر شامل ہووے. ہن میرے ویرو تے دوستو تہاڈے پنڈ دے اندر ایک نہیں بلکہ کئی فوتگیاں ہوئیاں، تسی جنازیاں دے اندر شامل ہوئے، کی دل اندر ارادہ تے سوچ رکھی کہ اگر میں جنازے دے اندر نہ گیا میرے رشتہ دار کہن گے ساڈے فلان دے جنازے تے نہیں آیا، یا ویسے بھی دل اندر ہمدردی ہے جنازے تے چلا گیا میں. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جنازے دی اندر جانا تے جنازہ پڑھنا تے کرنا کیے پڑھنا کیے. حضرات ذرا بات تے غور کرے آجے، آقا فرماندے نے سب جامع ترمذی دی اندر روایت موجود ہے، میرے پیغمبر فرماندے نے صحیح مسلم دی اندر بھی آندی ہے. آقا فرماندے نے جدو مومن دنیا تو چلا جاندا ہے تے مومن دے جنازے دی اندر 40 وقت اپنے مومن پائی واسطے دعا کر دینے، اپنے پائی واسطے رب کولو ترلا مار دینے. انہاں دا رب کولو ترلا مارنا اللہ نو ایڈا پیارا لگدا، اللہ نو جنت دا داخلہ عطا کر دیندے نے. ہن ذرا غور کرے اجے کی کردا او دے لئی دعا کردا، کیڑی دعا پڑھدا؟ اللہم اغفر لہ، اللہم اغفر لہ وارحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبلد ونقہ من الخطایا کما نقی الثوب الابيض من الدنس وابدله دارا خيرا من داره واهلا خيرا من اهله وزوجا خيرا من زوجه وادخله الجنة واعذه من عذاب القبر واعوذ بك من عذاب النار. یہاں پڑھدا اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا. ہن میرے ویرو تے دوستو آقا دا فرمان ہے مومن دا مومن تے حق ہے جنازے اندر جاوے تے اے دعاواں رب کولوں کرے.
اسی 40 تو زیادہ بندے مسجد کے اندر موجود ہاں. میں کسی دن انسلٹ نہیں کرنا چاہتا، ہاتھ کھڑا نہیں کرانا چاہتا، لیکن تیرے کولو سوال کر کے پوچھنا چاہنا وا کیا سانو سارے دعاواں یاد نے جا نہیں؟ چند بندے جنہوں نے 3 4 یا 5 7 بندے بولے نے، میرے ساتھی میری وے قوم دے ساتھی میری اکھاں دے سامنے نے، نوجوان نے شرمندگی دی اندر چہرے تو مسکراہٹاں اڈ گئیاں نے، کئیاں میرے ویراں تے کئیاں بزرگاں نے نظراں جھکا لئیاں نے. میرے ویرو تے دوستو اللہ دے کولوں ڈر جاؤ، اللہ دے کولوں ڈر جاؤ. اوے تو جنازے اندر شامل ہویا وے کس واسطے کہ رب کولوں ترلا کرا، اللہ میرا باپ دنیا تو ٹر گیا، اللہ معاف کر دے، ماں دنیا تو ٹر گئی ہے معاف کر دے. اور میں تے اپنی اکھاں نال ایسے بندے بھی ویکھے نے، ماں دنیا تو ٹر گئی ہے تے پتر جنازے دے اندر شامل نہیں ہویا. میرے ویرو کوئی ناراضگی نہیں، ماں نال پیار بھی بڑا ہے، ماں نال محبت بھی بڑی ہے. حضرت صاحب جنازہ پڑھانے نے بیٹا سائڈ تے کھڑا ہے، پوچھیا یار کی وجہ جنازے اندر کیوں نہیں شامل ہویا؟ ہن میرے بزرگاں ذرا غور کری تے توجہ کری، اپنی اولاداں تے نظر مار کے ویکھی. اللہ نے تینوں ایک پتر دتا یا 2 دتے نے، 3 دتے نے یا 4 یا 5 دتے نے؟ کیا تینوں پتا وے تو دنیا تو جانا تے تیرا پتر تینوں غسل دے سکدا تے نہیں؟ تیرا پتر تیرے واسطے رب کولو دعا کر سکدا تے نہیں؟ پوچھیا یار جنازہ ماں دا کیوں نہیں ہو پڑیا؟ کہ میں قاری صاحب کی دسا، میں تے ساری عمر دین تو دور گزار دیتی ہے، مینوں تے جنازے دے طریقے دا ہی نہیں پتا، مینوں تے جنازے دیاں دعاواں نہیں آندیاں. ویرا میں اے نہیں کہندا کہ اپنی اولاداں نوں دینی تعلیم نہ دیو، بلکہ اپنی اولاداں نوں دین دے، اپنی اولاداں نوں دنیاوی تعلیم نہ دیو، بلکہ دنیاوی تعلیم دے نال نال اپنی اولاد نوں دین دی تعلیم بھی دیو. اور میرے ویرو تے دوستو ذرا غور کرے آجے، جنازے اندر شامل ہونا میں اپنے پائی تے اپنے باپ تے اپنی ماں واسطے دعا کرن لئی، اگر دعاواں آئیاں ہی نہیں تے جنازے چ لین کی گیا؟ کس واسطے جنازے چ شامل ہویا؟ اللہ دی قسم انہاں بزرگاں دی طبیعت مسکراہٹ دی بات نہیں، رون دی گل ہے. فخر کرنا باپ نال پیار، ماں نال محبت، بڑیاں ہمدردیاں ہوندیاں نے، فلانا بڑا چنگا ہے، بڑا پیار ہے، او دے واسطے دعا نہیں کیتی، کادی محبت ہے؟ میں دعوت دیاں گا میرے ویرو، اگر دعاواں یاد نہیں تے دعاواں یاد کرو گے نا، اپنے بچیاں نوں بھی کرواؤ گے نا. طریقہ میں دسنا. ہن کئی بابیاں نے کہنا وے قاری صاحب داڑھی دے وال چٹے سر دے وال سفید کیویں یاد کران گے؟ دماغ موٹا ہو گیا، زبان موٹی ہو گئی ہے، الفاظ نہیں یاد ہون گے. میرے ویرو تے دوستو جڑے مسجد دے خطیب تے امام نے انہاں دے کول آؤ، نالے نمازاں پڑھو، پیارے رسول کی پیاری دعا انہاں نوں کہو قاری صاحب لے کے آو، دعاواں لے کے تے اپنا قاری صاحب کولو دعاواں لے لو. آئے وہ مسجد دی اندر فجر دی نماز پڑھیے. ہن فجر دی نماز تو بعد قاری صاحب ایک لفظ سانوں دس وہ کیڑا لفظ جنازے تے جڑا پڑھنا ہے؟ قاری صاحب کو لفظ پوچھیا اللہم اغفر لہو، پڑھو سا اللہم اغفر لہو. مینوں امید ہے سارے انو لفظ یاد ہو گیا ہے. فجر دی نماز پڑھی ایک لفظ یاد کیتا تے اپنے کام تے کاروبار تے نکل گئے. اوے حکے دی مجلس چ بیٹھ کے چگلیاں غیبتاں کرنیاں نے نا، او جیب چ دعا کڈی. یار قاری صاحب نے دسیا سی جے دعا نہ جنازے چ پڑھی تے پائی دا حق مارے ہے، ماں دا حق مارے ہے، باپ دا حق مارے ہے، بیٹے دا حق مارے ہے، بیٹی دا حق مارے ہے. اللہ دی قسم ایک میں ایسا بھی ساتھی ویکھیا جو اولاد جوان داڑھی تے
सर दे वाल सफेद ने। मेरे को आ गया बीवी दुनिया तो टुर गई, कह लगा कारी साहब मैं ते सारी उम्र जहलीयत निकाल दी है, अज बीवी दुनिया तो गई है ते पता चले आवे बीवी वास्ते जड़ी दुआ करनी सी मैनू ते अज आंदी हुई कोई नहीं। कारी साहब जनाजे च 2-3 घंटे का टाइम है, मैनू जल्दी ना दुआ दसो ते नाले याद करावो। मेरे वीरो नाले अखां दे अंदर आंसू ते दिल नू चोट लगी। पता लगे जी अज मैं ना दुआ की ते कल मेरा बेटा भी नहीं करेगा। अल्लाह जानदा जे कई मरतबा इस तरह भी हुंदा वे। हाँ मेरे वीरो मौलवियां अपने भाइयों की तरह सरकारी मुलाजम ते नहीं, अपने लंबे चौड़े कारोबार ते नहीं। जदों भाई मापिया नू जाके पैसे देंदे ने, तनखावां लईआं ते जाके वालदा जा वालद नू दित्तियां ने, मैं भी नाल उन्हां दे शामिल होवां ते कई मरतबा दुख भी हुंदा। अल्लाह कोई रहमत फरमा मैं भी इन्हां दी तरह पैसे रुपये कर दे अंदर देवा। लेकिन कई मरतबा अम्मी ते अबू अखां दे अंदर आंसू आ जांदे ने, आखदे ने अल्लाह असी तेरा शुक्रिया अदा करने आ। हाँ सानू पता वे कि साडे बेटे जेड़े ने दुनिया दी कमाई ते दुनिया दा माल लिया के देंदे ने। अल्लाह एक बेटा जेड़ा वे तेरे दीन वास्ते वक्फ कर दिता वे। अल्लाह पैसे रुपये भाइयों की तरह ते नहीं देंदा, लेकिन अल्लाह सानू इन्नियां उम्मीदां ने जदों असी दुनिया तो जावांगे ते साडे वास्ते तेरे कोलों रो रो के दुआवां ते कर सकेगा, साडे वास्ते तेरे कोलों तरला ते मार सकेगा। अल्लाह दी कसम देख ले आखिरकार मौत ही आखिरकार मरना ही मौत ही मौत जिथे मर्जी दौड़ा ला लईए आखिरकार मर जाना वे। मेरे वीरों ते दोस्तों अल्लाह दा शुक्रिया अदा भी कर देने। अल्लाह तेरा शुक्र है बेटे नू कुरान दा हाफिज बनाया ही, अल्लाह बेटे नू इल्म अता करवा दिता ही। चलो साडी कबर ते आके दुआ ते कर लवेगा। मेरे आ बुजुर्गा मैं तेरे ते गिला करना वा, तेरा बेटा जवान 20-25 सालां दी उम्र ते पहुंचे है, तू दुनिया तो जावे ते तेरे वास्ते दुआ ना करे। सुबह तो ही आप भी ज़ेन बना ले ते अपनी औलाद दा भी ज़ेन बना ले, क्योंकि वीरा जदों दुनिया तो जाना जान तो बाद अंदर कोई किसी नू चंद दिन याद करदा, कोई चंद दिन याद करदा है, एक वक्त आंदा नामो निशान ही मिट जांदे ने। मेरे वीरों ते दोस्तों सदा वास्ते किसे बैठ नहीं रहना। तां किसे ने आखिया ओ जोड़ मियां जोड़ पावे लाख ते करोड़, जोड़ मियां जोड़ पावे लाख ते करोड़, तेरे खान वाले होर तेनू कबर विच पानगे। ओ तेरे पैन ते पड़ा बह के करनगे सलाह, तेरी बीवी दा निकाह किसे होर नाल पढ़ानगे। इस वास्ते मेरे वीरों ते दोस्तों फजर दी नमाज पढ़िए। कारी साहब लफ्ज दस दियो अल्लाहुम्मा गफिर लहू याद कर लिया है, जोहर दे टाइम आया कारी साहब अगला लफ्ज भी दस देवो अल्लाहुम्मा गफिर लहू वरहमहु वआफिही वाफु अनहु। फिर याद कर लिया वाफु अनहु तक लफ्ज नू याद कर लिया है। हुण असर टाइम आया ते लफ्ज सुना एक होर लफ्ज नाल याद कर लिया। इहदा फायदा की होएगा, हुक्के दी मजलिस च बवेगा, जेब च दुआ करके याद करेगा, तेरे नाल दे जिन्ने बुजुर्ग हुक्का पीन वाले होंगे उन्हां दे दिल अंदर भी दर्द पैदा होएगा। तेरी मन के जा तेनू वेख एक भी याद करने ने शुरू कर दी, तेरे ते मेरे, तेरा ते मेरे, तेरे ते मेरे वास्ते आखिरत नू अल्लाह जन्नत अता करेगा ते सवाब बन जाएगा। लेकिन मेरे वीरों किदों बनेगा जदों असीं अपने अंदर तब्दीली ले आवांगे। हुण जदों दुआवां याद करांगे और जे तू दुआवां ना याद करे वैसे जनाजे च जावे चुप करके खड़ा होके वापस आ जावे। और जाए कोई दुनिया ते ऐसा मौलवी है ते मैनू भी फतवा दवे, या तुहाडे अंदर कोई ऐसा साथी है ते मेरे सामने आए इस बात नू वाज़े करके बयान करे ते सही। कोई बंदा इस चीज का ऐलान ते करे, अगर जो कोई अपने भाई दा हक मारे, मां दा
دا حق مارے، باپ دا حق مارے، بیٹے دا حق مارے، بیٹی دا حق مارے، ہمسائے دا حق مارے، وہ بندہ جنت چ جا سکدا نہیں۔ جنہاں نوں دعاواں نہیں آندیاں جنازے چ چپ کر کے کھلو کے آندے ہو، انصاف نہ دسو حق مار دے ہو پے تے نہیں؟ ایسا بندہ جنت چ جان دی توقع کر سکدا؟ بچو رب کولوں، ڈرو رب کولوں۔ اج اسی چپ کر کے کھلو کے ہونا، کل ساڈیاں جنازے چ بھی اس طرح ہی ہونا ہے۔ حضرات ذرا غور کریا کرو، جے کرو گے نہیں انشاءاللہ میں پوچھ لواں گا بھائی اسلم نوں فون کر کے کنے کو تسی وفادار ہو۔ دین نال بغاوت نہ کرو، میرے نال کیتی بغاوت بجا کسی ہور نال۔ اجویں بھائی اسلم چھڈ کے باہر جا کے بہ گئے سن نا، اے دوریاں ہوندیاں نے، اللہ اس دوری نو ختم کر چھڑے ہیں، سیر خالی کر کے باہر جا کے بہ گئے سن۔ بہرحال غور کرے آجے ایسیاں وفاواں دین نال کر لو جہد نال فوت ہون والیاں دے حق بھی ادا ہون، تے رب آخرت اندر بیڑا بھی پار کر دوے، اللہ رحمتاں بھی کر دوے۔ اللہ نے تاں ہی سچ آکھیا ہے والذین آمنوا واتبعتہم ذریتہم بایمان الحقنا بہم ذریتہم وما التناہم من عمل من شیء کل امرئ بما کسب رہین۔ ہن جدوں آئے اللہ نے اگر زندگی نے وفاواں کیتیاں رحمت فرمائی، اگر تواڈے سگاؤں اندر آواں تے یقین دے نال تواڈے تو جڑے مرضی بندے کول جنازے دیاں دعاواں سن لواں، سناؤ گے نا؟ سارے سناؤ گے نا؟ تے میں انشاءاللہ سن بھی لینی ہے جے، کوئی ٹینشن نہیں۔ تواڈے بچیاں جیسا بچہ جڑے ہم عمر نے جنہاں نوں آندیاں نے اللہ نہ تے رحمت فرمائے، جنہاں نوں نہیں آندیاں انہاں کولوں سناں گے۔ حضرات غور کر دے آنا، توجہ کر دے آنا، اس تو آگے بڑھیے۔ ہن تیسرا حق کیڑا وے؟ تیسرے حق تے ذرا غور کرے آجے میرے ویرو تے دوستو، تیسرا حق کیڑا وے؟ اللہ نے قرآن پاک اندر بھی اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے کتب علیکم اذا حضر احدکم الموت ان ترک خیرا الوصیۃ للوالدین والاقربین بالمعروف حقا علی المتقین۔ اللہ فرماندے نے فوت ہون والا جدوں کوئی تانوں وصیت کرے او دی وصیت تے عمل کرے آجے۔ ہن وصیت اچھی وصیت بلکہ ماپے جڑے نے دنیا تو جاؤ نا اپنی اولاداں نوں اچھی وصیت کریا کرو۔ صحیح البخاری دی اندر حدیث موجود ہے، میرے پیغمبر دا صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میریاں 6 بہناں نے تے میں کلا بھائیاں، تے میرا باپ حضرت عبداللہ جنگ احد واسطے جاندے نے تے مینوں آکھدے نے میرے پترا میں تینوں وصیت کرن لگا وا۔ کیڑی وصیت ہے؟ آکھدے نے بیٹا اپنی بہناں دا خیال کری، میں تے جنگ واسطے چلا، پتہ نہیں میں واپس آواں یا نہ آواں، پتہ نہیں میری شاید تے زندگی وفا کرے یا نہ کرے۔ ہن میرے ویرو جنگ احد دی اندر باپ شہید ہو جاندا ہے، حضرت جابر رضی اللہ تعالی عنہ کلا ہی پائی ہے۔ ہن انہاں نے جدوں شادی کیتی ہے، جس عورت نال شادی کیتی دی انہاں تو کافی زیادہ عمر ہے۔ ساتھی پوچھدے نے اے جابر رضی اللہ تعالی عنہ کلے بھائیو، تسی اپنی ہم عمر عورت نال نکاح کرنا چاہتے رشتہ مل جانا سی، لیکن زیادہ عمر والی عورت نال نکاح کیوں کیتا؟ کہنے لگے اس واسطے کیتا ہے کہ مینوں میرے باپ نے میری وصیت فرمائی سی، آکھیا سی بیٹا اپنی بہناں دا خیال کری، تے میں زیادہ عمر والی عورت نال نکاح اس واسطے کیتا او دی عمر زیادہ ہوئے گی، او دا تجربہ زیادہ ہوئے گا، تے میریاں بہناں دی دیکھ بھال اچھی انداز نہ کر سکے گی۔
वसीयत का सियाबा इतना ख्याल कर दे, बल्कि मेरे वीरो वसीयत करया करो। वजीराबाद एक साथी उन्हें अपनी बात खुद सुनाई, कह लगा कि मैं एक ऐसा वक्त सी शराबों ते जुएआं दी अंदर बड़ा ही मसरूफ सा, बेहयाई दे कम्मां दी अंदर मैं अपनी जिंदगी गुजारदा सा। लेकिन एक मरतबा इस तरह होया, मेरी जिंदगी दी अंदर अजीब ही जेड़ा इनकलाब आ जांदा वे। मेरी मां दुनिया तो जा रही है, मैनू मेरी मां ने कोल बिठाया है। मेरे वीरो जिदों दुनिया तो बंदा जांदा वसीयत करदा है, अल्लाह दी कसम दे ओ बातां दिल नाल अटैच हुंदियां जे, ओ गल्लां बातां दिल अंदर बह जांदियां ने। फिर जदों बंदा कोई काम करन लगदा है, याद हुंदा है हां मेरे मरदे बाप ने मैनू यह गल फरमाई सी, मेरी दुनिया तो जांदी मां ने यह पैगाम दिता सी, मेरे भाई दुनिया तो जांदियां वसीयत कीती सी, मैं ओदी वसीयत दा ख्याल कर लवां। दोस्तों जरा गौर करिया जे, तवज्जो करिया जे। आख लगा कि मैं अपनी मां दे कोल बैठा वां, मेरी मां मैनू आख लगी बेटा वेख लै तू जानना वे मैं तेरा कितना ख्याल कर दी, तेरा बाप तेनू झिड़कदा ते मैं तेरा ख्याल कर दी, तेरा भाई या तेरा बाप तेनू खर्चा ना देंदा, बेटा मैं तेनू पैसे रुपये देंदी, बेटा मैं बड़ी तेरी देखभाल करदी रही हां। हुण बेटा कोई पता नहीं हो मेरी जिंदगी ने वफा भी करनी है ते नहीं करनी, बेटा मैं दुनिया तो चली जावा, मैं तेनू वसीयत करनी है रब तो डर जा, अपने चेहरे ते पैगंबर दी सुन्नत सजा लै। मेरे आ पुत्रा जनावां नू छड़ दे, मेरे आ बेटा चोरियां छड़ दे, पुत्रा तू जुए ते शराबां छड़ दे। ए गल्लां कहंदी कहंदी कह लगा मेरी मां दुनिया तो टुर जांदी है। मां दियां आखिरी गल्लां ऐसियां दिल ते फिट आईयां, इन्ना दिल अंदर रब दा खौफ आ गया, मैं सब कुछ छड़ के ते रब नू याद करना शुरू कर दिता वे। इस वास्ते मेरे वीरो वसीयत ते अमल करना साडे वास्ते जरूरी है। हुण 3 हक होए ने, चौथा हक केड़ा वे कि जेड़ा कोई बड़े अपना मिशन छड़ के जान, नेक मिशन, अच्छा मिशन, जेड़े वड्डे छड़ के जान ओदे ते अमल करना बाद अंदर ओदी औलाद ते वाजिब ते जरूरी है। मिसाल के तौर पे कई मरतबा इस तरह हुंदा है कि मस्जिद का खदान सी बाप वक्त ऐसा आया जिंदगी दियां डोरां मुक गईयां, वफावां मुक गईयां, दुनिया तो टुर गया, बाप दुनिया तो चला गया ते बेटे नू बाप जेड़ा मस्जिद का खदान चाहिए। हुण बेटा भी अल्लाह ने जिंदगी दी है, जवान है, कारोबारों दे हाथ आ गया वे। हुण चाहिदा की है कि उस निजाम नू ओदा बेटा बाद अंदर चलाए, अपने बाप दे नेक मिशन नू कायम रखे। मैनू साथी दस रहे सन माशाअल्लाह जेड़ा अज दा प्रोग्राम है इहदे बानी साडी बाई मसूद अहमद भट्टी साहब, उन्हां दे पहले वाल साहब की करते सन, अल्लाह उन्हां दी कबर ते रहमत फरमाए। बाद अंदर उन्हां दे बेटा जेड़ा मसूद अहमद साहब वो कीता करते सन। अज जो भी दुनिया दी अंदर नहीं रहे, पता नहीं अज दे प्रोग्राम दी सदारत किन्ना दे जिम्मे में। मेरे वीरों मैं पहले अर्ज कीता है, अगर जे कोई मेरा वीर या मेरा भाई मेरी बात सुन रहा वे या मेरी मां बहन मेरी बेटी कोई बात सुन रही है, जरा मेरी बात नू तवज्जो ना सुनिया जे। मैं पहले अर्ज कीता सी उन्हां दी फैमिली दा कोई भी साथी जे गल सुन रहा वे, जरा इस मिशन नू कायम रखिया जे, जिन्हां नाल उन्हां दी आखिरत बेहतर हो जावे ते हक भी अदा हुंदे जान। हुण मेरे वीरो उन्हां दे जेड़े दुनिया ते हयात ने या असी भी हां, साडे जेड़े दुनिया तो टुर गए उन्हां दे ने एक मिशन नू कायम करना तेरे मेरे वास्ते जरूरी है, तेरे मेरे वास्ते जरूरी है। उस मिशन नू कायम रखना, उस नेक मिशन नू लैके चलना, उन्हां दी तरह नमाज़ां पढ़निया। उन्होंने पैगंबर दी सुन्नत चेहरे ते सजाई है ना, चेहरे ते पैगंबर दी सुन्नत नू रखना। कुरान पढ़ते ने कुरान पढ़ना, मस्जिद नाल प्यार करते ने प्यार करना, उलमा नाल मुहब्बत करते ने मुहब्बत करना। जेड़े मस्जिद च खतीब ते कारी इमाम उन्हां दियां खिदमतां करनिया, मेहमानां दी मेहमान नवाजी करनी, प्यासे ते भुखे नू प्यासे नू पानी ते भुखे नू खाना खिलाना। ए जेड़ा नेक जेड़े मिशन इस मिशन
مشن نو قائم رکھنا، عباد علیہم دا حق وے اس حق نو ادا کیتا جاوے۔ اگر تیری سمجھ اندر بات پھر بھی نہ آوے، میں تینوں انج کیوں نہ دسا، آ ویکھ لے میرے پیغمبر دے منن والا جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ کوفے دی مرکزی مسجد دی اندر شہید ہوئے نے۔ جدوں انہاں شہادت نو نوش فرمایا ہے، پھر انہاں دے لتے جگر انہاں دے بیٹے نے اپنے باپ دے نقشے قدم تے قدم رکھ دیا ہویا، باپ دے مشن نو قائم کر دیا ہویا۔ انہاں دا بیٹا حضرت حسن زہر دتا گیا تے زہر دی وجہ تو جامع نہ ہو شہادت نوش فرما جاندے نے۔ پھر انہاں دا بھائی حضرت حسن دا چھوٹا بھائی جناب حسین بڑا مشہور واقعہ وے، انہوں نے اپنے بھائی دے نیک مشن نو قائم کر دیا میرے ویرو، اپنے بڑیاں دی طرح کوفے دے اندر کربلا دے میدان دی اندر اپنی جان دا نذرانہ پیش کر دیتا میرے ویرو۔ انہاں دے مشن نو قائم کر دیا امام باقر جناب امام زین العابدین، امام زین العابدین نے انہاں دا نام اصل زین العابدین نہیں، انہاں دا لقب زین العابدین کیوں کیا جاندا ہے؟ یعنی بڑی زینت دے نال اللہ دی عبادت کرنا، بڑی زینت دے نال بڑا رب نو یاد کرنا، جویں سیدنا علی تہجداں پڑھ دے اسی طرح امام زین العابدین دی تہجداں پڑھیاں، اور جویں انہاں رات دے قیام قرآن دیاں تلاوتاں انہاں دی طرح نیک مشن نو اپنایا تے اللہ نے ایسی شان بخشی ہے، نام تے محمد بن علی تے نام انہاں نو لقب اللہ نے زین العابدین دا عطا کر دیتا وے۔ اس طرح نیک مشن نو قائم رکھنا، انہاں دے اچھے مشن نو قائم رکھنا وہ بھی تیرے میرے واسطے ضروری ہے۔ حضرات آؤ میں ایک اور ایسا پیغام تیرے سامنے رکھ دیواں جنوں اج اسی بھول گئے ہاں، جدی اج تیرے میرے اندر سستی تے لاپرواہی آ چکی ہے۔ میرے پیغمبر فرماندے نے مشکات دی اندر حدیث موجود ہے، آقا فرماندے نے جدوں کسے دا باپ یا ماں دنیا تو چلی جاوے، جدوں کسے دی ماں یا باپ دنیا تو چلا جاندا ہے، میرے پیغمبر فرماندے نے کم از کم 8 دن بعد جدوں ماں یا باپ دنیا تو ٹر گیا، آقا فرماندے نے جدوں جمعے دا دن آوے او دی اولاد دا حق وے اپنے ماپیاں دی قبر تے جا کے انہاں واسطے رب کولوں دعا کیتا کرے۔ جمعے دا دن گزریا، میرا غور کریے سوچئے بھائی، ہر میرا ویر بھائی ذرا سوچے، کسے دا باپ یا ماں دنیا تو گئی ہے، کیا اسی قبر پہ اس ساتھی نے جا کے اپنی ماں یا باپ واسطے دعا کیتی ہے؟ توجہ ہی کوئی نہیں، اسی دا شعور ہی کوئی نہیں۔ بات وہی ٹر گیا دنیا تو بھول گئے، کم ہو گیا میرے ویرو، کم ختم نہیں ہوندا بلکہ انہاں واسطے اولاد ایک بہترین صدقہ جاریہ ہے۔ اے اولاد دا فائدہ ہے، اگر اس مشن یا کم اولاد نے نہیں کرنے تو اولاد دا فائدہ کی؟ جمعے والے دن اپنے ماپیاں دی قبر تے جا کے دعا کرنا، آقا فرمایا کم از کم جمعے والے دن 8 دن بعد۔ پر اج ساڈے معاشرے دے اندر حالت کی ہے، حالات کیسے نے؟ وقت گزر گئے پتہ ہی کوئی نہیں، ماں دی قبر کتھے وے، باپ دی قبر کتھے وے، قبراں دے نشان ہی بھول گئے، پتہ ہی نہیں چلتا قبراں کتنے نے۔ میرے ویرو تے دوستو ذرا غور کر دیا نا، توجہ کر دیا نا، بصرے دے قبرستان دے اندر، بصرے دے قبرستان دے اندر نا امام اسعا رحمت اللہ علیہ اللہ دا ولی ہے، آپ فرماندے نے میں قبرستان دے بصرے دے قبرستان اندر ایک عجیب ہی داستان ویکھنا وا، میں دیکھیا وے کہ 2 قبراں نے، قبراں دے درمیان دی اندر سینٹر دی اندر ایک بچی کھڑی ہے، انہیں انجا آسمان والے ہاتھ اٹھائے نے، اکھاں چ آنسو نے تے رو رہی ہے تے نال پڑھ دیے اللہم انہا اولا، اے اللہ جدو کچھ بھی نہیں سا تو کلہ ہی سا، اللہ سونیا تو آسمان نو بنایا، میرے سونیا ربا تو زمین نو بنایا، اے میرے ربا سونیا تو زمین دے اندر ندیاں تے نالے چلا دیتے، اے ربا سونیا درخت بنا
بنائے اللہ پھر تو جنات نو بنایا اللہ پھر انساناں نو پیدا کیتا میرے سونے یا ربا پھر تو میرے باپ نو پیدا کیتا اے اللہ میرے باپ نو پیدا کرنے تو بعد اندر اللہ تو میری ماں نو پیدا کیتا اے میرے ربا تو ویکھ لے سجے قبر میرے باپ دیا تے کبے قبر میری ماں دیا اللہ قبر میرے باپ دی تے قبر میری ماں دیا میرے سونے ربا انہاں تے اپنی رحمتاں فرما دے اللہ سونے تو جاننا وے اللہ ایک وقت آنا کہ میں بھی دنیا تو ٹر جانا وے میری بھی اسی طرح قبر بن جانی ہے اے اللہ میری ماں تے میری باپ دی قبر تے اللہ رحمتاں فرما اللہ انہاں نو معاف فرما اللہ انسان نے اللہ تے رحمتاں فرما اللہ غلطیاں ہوئیاں نے معاف کر دے میرے ویرو انسان حل تے کیڑا ناتا ہے ہر بندے کولو کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے کتے ہاتھ نال گناہ ہو گیا کتے اکھ نال گناہ ہو گیا کتے زبان نال گناہ ہو گیا کتے برا ذہن اندر خیال آیا گناہ ہو گیا دل اندر کسے دی بغاوت رکھی تے گناہ ہو گیا میرے ویرو تے دوستو ہر بندہ غلطیاں کر لیندا وے انبیاء تو علاوہ کوئی بھی معصوم عن الخطا نہیں اگر اس کائنات اندر معصوم عن الخطا ہے تے صرف انبیاء دی ذات ہے میرے ویرو تے دوستو مافیا واسطے دعا کرنا ہر مومن تے ہر مسلمان واسطے ضروری ہے لیکن کئی مرتبہ ہمیشگی نہیں بلکہ کئی مرتبہ کسے ویلے اس طرح بھی کریا کر باپ جے دنیا تو ٹر گیا ماں جے دنیا تو ٹر گئی ہے تے کئی مرتبہ اپنی بہناں نو بھی لے کے قبرستان اندر جا کے دعا کرے کر شاید کوئی بندہ کہے کہ عورتاں دا کیوں کیا جے ہمیشگی نہیں بلکہ کبھی کبھار جان جا کے دعا کرن والے قبراں دی زیارت کرن ویکھن گئی تے اپنیاں یاداں تازہ ہون گیاں میرے ویرو ای دی دلیل کی ہے مستدر حاکم دی اندر صحیح سند دے نال روایت میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیوی میری اور تہاڈی اما جان حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ کی تے سفر تے جاندیاں نے سفر تو واپس آئیاں تے اپنے بھائی دی قبر تے سیدھا قبرستان اندر جاندیاں نے قبرستان اندر جا کے اپنے بھائی دی قبر تے دعا کیتی تے کسے نے سوال کیتا اما جان کیا تسی بھی قبرستان اندر گئیاں ہو کیا میرے پیغمبر نے منع نہیں کیتا کہ عورتاں قبرستان اندر نہ جان میرے ویرو اے روایت صحیح البخاری دی اندر ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جو بات بیان فرمائی سی کہ عورتاں قبرستان اندر نہ جان بلکہ مرد جان تے پھر حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ہاں واقعتاً میرے پیغمبر نے فرمایا سی کہ عورتاں جیڑیاں نے قبرستان اندر نہ جان بلکہ مرد جڑے نے قبرستاناں دے اندر جان لیکن بعد اندر میرے پیغمبر نے فرمایا سی آقا فرمایا کر دے سن آقا نے بات واضح بیان کر دیتی سی کہ عورتاں جیڑیاں کدے قبرستان دی زیارت کریا کرو جدو قبرستان دی زیارت کرو گے تواڈے دل اندر آخرت دا خوف تے ڈر پیدا ہوئے گا آخرت دا درد تواڈے دل اندر پیدا ہوئے گا اس بات دی اندر عورتاں بھی شامل نے کہ عورتاں بھی قبرستان دی اندر جا سکدیاں نے اس واسطے میں عرض کیتا وے کیونکہ جدو معصوم بیٹیاں اپنے باپ واسطے دعا کرن تے اللہ کدی انہاں دیاں ہتھاں نو خالی نہیں جے موڑ دے میرے ویرو تے دوستو جے حالات کیتے تنگ آ جانا اپنی معصوم بچیاں تے اپنے بہناں نو آکھیا کرو دعا کرو اللہ رحمتاں فرما دینا کیونکہ عورت جڑی بیٹی ہوندی ہے نا بیٹی تے رب دی رحمت بن کے آندی ہے انہاں معصوماں دے کولوں دعاواں کرایا کر انہاں کولوں دعاواں کرائے گا تے اللہ جاندا تعویذاں میاں ضرورتاں نہیں پین گیاں میرے ویرو تے دوستو درباراں مزاراں تے جھکن دیاں ضرورتاں نہیں پین گیاں کسی درخت دے سامنے جا کے نظر و نیاز منن دیاں ضرورتاں نہیں پین گیاں کسی ملنگ دے قدماں اندر ہاتھ لان یا سر رکھن دیاں ضرورتاں نہیں پین گیاں بہرحال میں جڑی بات عرض کر رہی ہوں تے عرض کرنا چاہنا جڑی بات تے میں تانوں اصل اندر لے آنا چاہنا سا کہ جدوں کوئی اپنا دنیا تو چلا جائے او دے واسطے دعا کرنا تیرے میرے واسطے ضروری ہے واجب ہے کیونکہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے جدو بندہ دنیا تو چلا جاندا ہے اس وقت تو بندہ تہاڈیاں دعاواں دا محتاج ہوندا ہے اودوں تہاڈیاں دعاواں دا محتاج ہوندا ہے او دے واسطے دعاواں کریا کرو او دے واسطے دعا کریا کرو اللہ دی رحمت ہوئے گی میرے ویرو تے دوستو میں عرض کیتا نا کہ ماپے دنیا تو جان تے اولاد دعا کرے تاکہ باپ دی قبر تے رحمت ہوے ماں دنیا تو جائے تے ماں دی قبر تے بیٹا جا کر کے دعا کرے رب دی رحمت ہوے دوستو تے ویرو میں کیوں ہے بات کہی ہے کیوں میں اس بات دا اعلان پیا کرنا وائدہ فائدہ کی ہوئے گا ابن ماجہ دی اندر حدیث موجود ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے ایک بندہ دنیا تو چلا جاندا ہے او دا اعمال نامے والا رجسٹر تے بند ہو جاندا ہے جدوں بندے نوں موت آ جاندی ہے آقا فرماندے نے قبر اندر چلا گیا ہے اس طرح اچانک او دا پرچم جیڑا بلند ہو جاندا وے آکھدا اللہ میرے درجات کیوں بلند ہوئے نے میرا قبر اندر مقام کیوں بلند ہویا وے اللہ دی وجہ کی ہے میں کوئی نیکی تے کیتی کوئی نہیں اعمال نامے والا رجسٹر تے بند ہو گیا ہے لیکن میرا پرچم بلند کیوں ہویا وے میرے پیغمبر فرماندے نے اللہ آکھدے نے میرے بندیا تیری اولاد دنیا تے مجوسی تیری اولاد نے تیرے واسطے دعا کیتی ہے تے اس واسطے تیرا قبر اندر میں پرچم نو بلند کر دیتا وے اس واسطے اولاد دعا کرے تے قبر اندر رب رحمتہ کر دینے حافظ صحابی لکھ دینے آدھرا غور کرنا اور جے اولاد دعا کرے تے اللہ قبر دے عذابوں تو محفوظ فرما دینے میں قربان جاواں میں قربان جاواں حضرت عیسیٰ علیہ السلام نا ایک قبر دے قریب تو گزر دینے تے دیکھیا کہ رب دا معجزہ اللہ نے دکھا دیتا وے کہ اس بندے نو اگ دا عذاب ہو رہا ہے میرے ویرو تے دوستو ستوں کی دے رہن والے ہو قرآن و سنت دے پروانے ہو اپنی اصلاح کرو اپنی اولاد دی اس قدر اصلاح کر دئیے تاکہ اسی دنیا تو جائیے ساڈی اولاد دعا کرے تے قبر دے عذاب تو بچ جائیے میرے ویرو تے دوستو غور کرے آجے میرے حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے میں جدوں واپس آنا وا میں ویکھیا کہ قبر دا عذاب ختم ہو گیا ہے اگ دا عذاب ختم ہو گیا ہے تے حضرت عیسیٰ علیہ السلام پوچھ دینے آکھ دینے اے میرے سونے ربا اے میرے سونے ربا اینو عذاب ہو رہا سی اچانک عذاب ختم کیویں ہو گیا ہے تے اللہ فرما دینے اے میرے نبی اور دنیا تے اے دے بیٹے نے اے دے واسطے میرے کول دعا کیتی ہے مینوں آسمان تے رحمت نے جوش ماریا تے عذاب تو میں رہائیاں عطا کر دتیاں نے اس واسطے میرے ویرو اولاداں دی تربیت کر جائیے سمداد نال تربیت کریے اس سمداد نال اتنا ضرور انہاں نوں پڑھا دئیے اتنی ضرور انہاں نوں ذہانت ہو جاوے کہ اسی جدوں دنیا تو جاوے تے سجائیے تے ساڈے واسطے دعا تے کر سکن ساڈے واسطے رب کولوں رحمت دی دعا تے کر سکن نماز پڑھن تے دعا کرن ربنا اغفر لی والدیا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب دعا کرن اللہ میرے ماپیاں دی قبر تے رحمت فرما اللہ جتنے مومن تے مسلمان دنیا تو چلے گئے نے اللہ انہاں نوں معاف فرما اللہ انہاں تے اپنا کرم فرما اللہ انہاں تے رحمت فرما میرے ویرو تے دوستو قبر دے عذاب تو اگر بندہ بچدا جے جیڑا بندہ قبر اندر چلا گیا ہے قبر دا عذاب ہو رہا وے اگر انہاں حدیثاں نوں بندہ سامنے رکھے تے ایک ہی بات سامنے نظر آندی ہے کہ پھر بندہ قبر دے عذاب تو ادو بچ سکدا وے جدوں بیٹا اپنے باپ واسطے دعا کردا ہے بیٹی اپنی ماں واسطے دعا کردی ہے اولاد اپنے ماپیاں دے واسطے دعا کردے نے ادو بندہ قبر دے عذاباں تو بچ جاندا جے ادو قبر دے عذاب تو اللہ رہائیاں عطا کر دیندے جے میرے ویرو قبر دا عذاب کوئی عام تے معمولی عذاب نہیں جے بڑا سخت جیا قبر دا عذاب ہے میں قربان جا
जावा, मैं पैगंबर अलैहिस्सलाम दियां अज़मतां तो कुर्बान जावा। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने एक एक बात वाज़े करके बयान कर दी है ताकि मेरी उम्मत की इस्लाह इस कदर हो जावे, मेरी उम्मत की तरबियत इस कदर हो जावे, मेरी उम्मत अपने आप को दुरुस्त समझाज दे नाल कर लवे कि अपना दुनिया तो जानते उन्हां दियां औलादां दुआवां फरमान अल्लाह ताला उन्हां दियां कब्रां ते रहमतां कर देन। मेरे वीरो कब्र दा अजाब इतना बुरा अजाब जे, मेरे पैगंबर अलैहिस्सलाम दा परवाना सहाबी हजरत उस्मान बिन अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर दा परवाना सहाबी भी ते आका दा दुमाद भी है। मेरे पैगंबर ने कई मरतबा जन्नत दे टिकट दा ऐलान कीता है, कई मरतबा जन्नत दियां कोई खबरियां सुनाइयां है, कई मरतबा जन्नत दे टिकट दा ऐलान फरमाया है। लेकिन मेरे वीरों कैफियत की है, अंदाज और तरीका कार की है कि कब्रिस्तान दे कोलों गुजर दे ते अखां दे अंदर आंसू आ जांदे, रोया कर दे, इतना रोंदे कि उन्हां दी दाढ़ी जेड़ी है आंसुआं दे नाल तर हो जांदी। ते मेरे उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु उन्हां कोलों साथी पुछदे ने यार वजह की है, आखिरत दा जिक्र हुंदा ते इन्ना नहीं रोंदे, माशर दा जिक्र ते तज़किरा होवे इन्ना नहीं रोंदे, क़यामत दा जिक्र ते तज़किरा होवे ते इन्ना नहीं रोंदे। वजह की है जिदों जन्नत ते जहन्नम दे अज़ाबां दा जिक्र ते तज़किरा हुंदा है आ फरमाउंदे ने उदों तुसीं इन्ना नहीं रोंदे। आखिर वजह की है जिदों भी आ कब्र नूं देखदे हो या कब्र दा जिक्र ते तज़किरा हुंदा है उदों तुसीं बड़ा ही रोंदे हो। आ फरमाउंदे ने वजह ऐवे क्यों क़यामत दा दिन होना उस्मान कल्ले नहीं होना। मेरे वीरों ते दोस्तों उस्मान फरमाउंदे ने रज़ी अल्लाह तआला अन्हु आप फरमाउंदे ने जहन्नम ते जन्नत दा जदों फैसला होना है उदों भी उस्मान कल्ले नहीं होना, जदों कब्र अंदर जाना ते उस्मान कल्ली जान ने होना है। पता नहीं कैसे हालात होंगे, पता नहीं कैसे मंजर होंगे, पता नहीं की कैफियत होएगी, पता नहीं कैसे मामलात होंगे, क्योंकि मेरे पैगंबर फरमाया करदे सन, आका फरमाया करदे सन कि आखिरत दियां मंजिलां दे विचों आखिरत दियां मंजिलां दे विचों कब्र जड़ी है पहली मंजिल है। जेड़ा बंदा इहदे अंदर कामयाब हो गया आखिरत अंदर बेड़ा पार हो जाएगा। अगर चाहती हो इस बात नो कि अल्लाह रहमान अपनियां रहमतां फरमा देन कि अल्लाह दा करम होए कि असी दुनिया तो जाइए ते सानू कब्र अंदर अल्लाह आराम अता कर दवे, असी दुनिया तो जाइए साडियां कब्रों ते अल्लाह दा करम ते रब दियां रहमतां होण, फिर अपनियां औलादां नूं इस अंदाज नाल तैयार कर जा तू दुनिया तो जाए तेरी औलाद तेरे लिए दुआ करे, अल्लाह तेरे ते रहमत फरमाए। वा अकूलु कौली हादा अस्तगफिरुल्लाह सुब्हानहू।